معصوم نیں۔ ان ٹچ 0 میٹر آ، سمجھ آئی اے؟ ان ٹچ 0 میٹر؟ ہاں جی۔ ایہہ 2021 اے، ایہہ گل تے ہن خسرا وی نئیں کہندا۔ توں 0 میٹر اے۔ تینوں لگدا نئیں؟ مینوں تے نئیں ذرا وی لگدا۔ پڑھی لکھی اے؟ ہاں جی، بالکل۔ کنا کو پڑھی اے؟ میں ایف اے کیتا اے۔ F A? ہاں۔ اچھا۔ بچ۔ Yes, yes. من گیا۔ کی؟ میں جو کہیا۔ اچھا، ایف اے کیتا اے۔ ہاں۔ میرا اک جنرل نالج the سوال اے، اوہدا جواب دیں گی تے میں من جاں گا، پڑھی لکھی اے توں۔ کی جواب دواں؟ ایہہ جدوں بندہ باتھ روم جاندا اے، ہاں، تے جاندیاں سار پہلے ٹوٹی کیوں کھولدا اے؟ پانی واسطے۔ نئیں جی، اپنی آواز باہر نہ جائے ایس لئی۔ توں کردا ہوئیں گا ایہو جیہی حرکتاں۔ ہاں، پانی واسطے وی تے کھولی دا۔ میں وی پڑھیا لکھیا۔ کنا؟ ایل ایل ایف ایف کیتا۔ ایل ایل ایف ایف، ایہہ کیہڑی پڑھائی اے؟ لمک لمک کے فیل ہویا۔ شکلوں ای لگنا توں، دس نا۔ ہتھ نہ لا مینوں، میں وضو کیتا۔ میرے ہتھ نال تے وضو ٹٹ جانا اے۔ آ، ٹٹ جانا۔ کڈی توں ٹھنڈے تیرے ہتھ نیں۔ ٹھنڈے ہوئے پئے نیں۔ اچھا، ہن توں میرے نال شادی کرنی اے کہ نئیں کرنی؟ شادی تے تیرے نال؟ او جا پراں مر، اپنا منہ ویکھ۔ شادی کر لو مجھ سے، بڑے انجوائمنٹ، بڑا انجوائے ہوگا، مزہ آئے گا، مزہ۔ کاہدا انجوائے، کاہدا مزہ تیرے کول مینوں؟ توں میرے نال ویاہ کر، تینوں مزہ آئے گا۔ کاہدا؟ تینوں مزہ آئے گا۔ کاہدا؟ اچھا، مینوں دس۔ ہاں۔ جدوں کن چ خارش ہوندی اے، ہاں، تیلی پھیری دی اے۔ ہاں، پھیری دی۔ کیہنوں مزہ آندا اے؟ کن نوں۔ تے فیر تینوں ای آئے گا۔ میرے نال کرو، یقین کرو مزے آ جان گے، فل انجوائے۔ نئیں، تیرے نال میں شادی نئیں کرنی، میں کسے امیر گھرانے چ شادی کرنی۔ کر لینے آں گل تیرے امیر گھرانے نال۔ امیر آدمی نال نہ ویاہ کر، غریب آدمی نال کر۔ کیوں؟ اوہ کیوں؟ غریب آدمی صحیح ہوندا اے، ٹائم نال محنت مشقت کی اے؟ ٹائم نال۔ آ، ٹائم نال راشن پانی، بچیاں دا دودھ، پیمپر پورے کر کے رکھدا اے۔ اچھا جی۔ ہاں جی۔ او بچیاں نال، میں ہلے بچے جمنے نئیں، میں ہلے آپ بچی آں۔ کنی کو توں بچی ایں؟ توں بچی نئیں، توں بچی کچی ایں۔ یار، میں ہلے آپ چھوٹی بچی آں، ہلے بچے جمن دی میری عمر اے؟ ہاں، نئیں نئیں، توں معصوم بچی ایں، تیرے ورگیاں ہسپتالاں نرساں ہوندیاں، ستے پئے مریض دا کیلا کھائی۔ اوہ تے ہوش ای اودوں آندا جدوں خرمانیاں نوں ہتھ پیندا۔ ایہہ بھلا کون اے؟ او جیلے۔ ایہہ میرا بھرا اے، ایہدی گل دا میں غصہ ای نئیں کرنا۔ میں لنگڑی چوں آں، چنگڑی چوں اے۔ پتہ ای لگ گیا۔ او صاحب جی اٹھ گئے۔ او جیلے اوئے۔ جی صاحب جی۔ کتھے مر گیا؟ سویرے سویرے لبھن ڈیا میں تینوں، ہیں؟ کتھے ویں توں اوئے؟ ایتھے کی کرن ڈئے او؟ میں صاحب جی ایہنوں سمجھا رہیا ہاں، ایہہ کم نئیں کردی، ویہلی نکمی۔ ویہلی نکمی، سویر دا ناشتہ ویکھن ڈیا میں، اوہ نئیں مینوں دین ڈئے تسی۔ ناشتہ ایہنے ایہہ پہلے اٹھیا اے، ایہہ پہلے اٹھیا، ایہنوں پچھو، پہلے اٹھیا اے۔ ہاں۔ کنٹرول کر۔ کی ہویا؟ کڑیے، کنٹرول کر کے۔ کی ہویا؟ ہاں، ایہہ کی کری جا رہی میرے نال؟ کچھ وی نئیں، تہانوں دس نئیں کی اے، پہلے اٹھیا اے۔ ہاں۔ پہلے اٹھیا اے۔ اوئے، ایہنوں کیہنے دستا میں وڈیاں موم بتیاں بناؤنا؟ وڈیاں۔ صاحب جی، او صاحب جی نیں۔ پتہ اے مینوں صاحب، اوہناں دی عزت کر۔ دس نئیں، پہلے اٹھیا اے۔ ایتھے گلاں کی ہون ڈئیاں تہاڈیاں؟ ایہہ جناب میرے تے رعب پاندی، کم کوئی نئیں کردی۔ بڑی اونتری اے۔ اچھا جی۔ مینوں انگریزی فلم لا کے اندر دے آئی۔ فیر؟ عجیب فلم اے یار۔ اچھا۔ ہاں۔ کی؟ اوہ دو ڈاکو اکو دکان نوں لٹن ڈئے۔ اچھا جی۔ اک پچھلے دروازے توں وڑن ڈیا، اک اگلے دروازے توں وڑن ڈیا۔ صاحب جی، تسی غلط فلم ویکھ لئی، میں جیہڑی ویکھ لا کے آئی۔ اوہ ڈاکوآں نے لٹیا وی کجھ نئیں، فیر پسینیو پسینی ہوئے۔ ایہدے بیڑے تر جان، کیہڑیاں فلماں ویکھدی اے؟ میں تہانوں اوہ فلم نئیں لا کے دتی، میں تہانوں قسمت 2 لا کے دتی سی۔ لے، واہ واہ، قسمت 2، 2 ای ہون ڈیا سی فیر۔ اچھا۔ ہاں، 1 تے 2۔ ہاں، 1۔ توں تے سمجھنا دھیاں بھیناں والا اے۔ کی کریے؟ ایتھے ہون کی ڈیا سی، مینوں ایہہ دسو۔ صاحب جی مینوں کہندا میرے نال شادی کر لے، ہے نئیں شکل۔ تے کر لے، شکل نوں چھڈ توں۔ ہاں۔ کر لے اوہدے نال ویاہ وچارے نال۔ میں کسے امیر گھرانے چ ویاہ کرنا، ایہدے نال کرنا میں؟ امیر آدمی نال ویاہ کرنا؟ ہاں، امیر آدمی نال۔ تے کی فائدہ تینوں امیر آدمی نال ویاہ کرن دا؟ فائدے ای فائدے، 12 پرو میکس۔ او چلیے۔ آئی فون، زیور، سونا، سب کچھ۔ آ تے آپ نئیں؟ کی مطلب آپ نئیں؟ زیور سونا مل جائے گا تینوں۔ ہاں۔ امیر آدمی کول تے ٹائم ای کوئی نئیں وچارے کول۔ کیوں نئیں؟ اوہنے دوجے دن ہتھ چ بریف کیس پھڑ کے کہنا، "بیگم، ایک ماہ کے لیے کراچی جا رہا ہوں، فون پہ بات ہوگی۔" کر ہاں کسے غریب نال ویاہ، ماڑیاں ماڑیاں وی کنیاں پئیاں تے چھٹی۔ ٹھیک اے۔ ہاں۔ ہاں۔ توں کہندے وی رہنا، "کرماں والیا، کم تے جا"، اوہنے کہنا، "کتھے جاواں، باہر اینا اینا چکڑ ہویا۔" اوہنے اودوں مڑنا جدوں گھر چکڑ کر لینا۔ امیر آدمی نال تے توں ویاہ کر کے کہیا نا، "جانو، آج میرا پیار کرنے کو جی چاہتا ہے۔" اوہنے کہنا، "بیگم، تمہیں پتا ہے مجھے ہارٹ کی پرابلم ہے، میری شوگر بڑھ گئی ہے۔" ہاں۔ غریب آدمی نال ویاہ کر کے کہہ ہاں، کی؟ "مہیدیا، پیار کرن نوں دل کردا ہے۔" فیر؟ اوہنے کہنا، "چل فیر بچیاں نوں چیز لین بھیج دے۔" اور بچے کولوں منگاؤنی وی برف ہے۔ بچہ برف لے کے آوے، "کھر گئی اوہ، فیر لے کے آئے۔" صحیح۔ سانوں پچھ، اسی کنیاں برفاں ڈھوئیاں۔ اچھا۔ برفاں ڈھون ڈھون چ جائز ناجائز 18 بچے ہوئے نیں۔ میرے تے اوہ تے اللہ دا شکر ہے، اگوں فریجاں آ گئیاں، ساڈی جان چھٹ گئی۔ جان چھٹ گئی۔ ہاں۔ اچھا۔ ویاہ جتھے نصیب ہوندے نیں، ہوندا اوتھے ہی ہے۔ ہوندا تے اوتھے ہی۔ بھاویں بندہ جنا مرضی ٹل لا لے۔ ہاں۔ لیکن بندے دے خواب وی تے ہوندے نیں نا اچے اچے۔ ہاں، خواب تیرے پورے نہیں کرنے چاہیدے؟ خواب کڑیے تیرے کیہڑے نیں ہور؟ میرا اچے گھرانے چ ویاہ ہووے۔ اچے گھرانے، ہاں، ٹھیک ہے۔ ایہو جیہے ورگے نال۔ جھگیاں والا بندہ کوئی لینے آں، اوہنوں کہنے آں مینارِ پاکستان دے اتے رہنا شروع کر۔ اچے تیرے نصیب ہو جان، ہیں؟ مینارِ پاکستان تے کیوں جی؟ میں کوٹھی او کر لے اوہدے نال ویاہ۔ کر میرے نال ویاہ۔ سجدا ہے کھلوتا، سجدا ہے۔ ہیں؟ سجدا ہے میرے نال کھلوتا۔ ہاں، چل ایہہ تے پتہ لگن ڈیا نا، چھڈن چلا ہے۔ چھڈ۔ مطلب دلہ ہے۔ ہاں۔ کڑیے تیرے کی ہو گیا تینوں مستے؟ ہاں، ایہہ کاہدے نوکر ہو تسی؟ ایہنوں سمجھ نہیں آندی صاحب جی، کوئی کم نہیں کردی، سارے کم میں کرنا۔ کی کم؟ ایہہ ستی ہوندی تے سارے کم میں کرنا۔ تیرے بیڑے غرق ہونے نیں، توں میرا ستے پئے دا کم کر جانا ایں۔ صاحب جی۔ توں تے اینے کم کرنا ایں۔ کیہڑے کم دی گل کر رہے ہو؟ تہاڈے جتیاں کون صاف کردا اے؟ میں۔ کپڑے کون پریس کردا اے؟ میں۔ بھانڈے کون دھوندا اے؟ میں۔ ایہہ کوئی کم نہیں کردی۔ ہاں، کیوں نہیں، توں میرے کچھے ہی دھوئی جا۔ کچھے۔ صاحب جی، میں تہاڈی لاڈلی آں نا۔ لاڈلی اے۔ سکھن ڈئی آں کم ایہدے کولوں۔ ویکھو، میں پہلے ہی اپنے پتراں کولوں بڑا تنگ آں۔ جی۔ میں آپ۔ او سن لیا کر۔ سناؤ۔ آہو، اللہ تیری زندگی کرے۔ کوئی گل نہیں۔ میں اپنے منڈیاں کولوں پہلے ہی بڑا تنگ آں، دکھی آں میں۔ کیوں صاحب؟ دوویں بدمعاش نیں۔ آ بدمعاش تے ہے۔ ہر روز ایہناں دے لانبھے آؤندے نیں۔ لانبھے آؤندے۔ کسے دا بٹوا کھوہ لیندے نیں، کسے کولوں پیسے کھوہ لیندے نیں، کسے نوں چنڈاں مار آؤندے نیں، کسے فیر کر آؤندے نیں۔ بالکل صحیح۔ بھگتنا پیندا پیندا اے۔ لانبھے آؤندے محلے دے۔ آندے نیں جی، آندے۔ اللہ کرے ایہناں نوں ہدایت آ جاوے، کتے ٹھیک ہو جان میرے منڈے۔ بالکل، دعا کراں گے، ٹھیک ہو جان گے۔ ہاں، ایڈا توں دھنی سائیں دا بچہ۔ دعا توں کریں گا۔ مستاں دے کول رہنا، مستاں دے کول۔ ہاں، مستاں دے کول رہنا۔ اوہ تینوں مست کر کے نا، ہاں جی، بعد چ تیری جیب چ 250-300 پا دیندے نیں کہ آ توں تے مست ہو ہی گیا، پھڑ۔ ہیں؟ ایہدے نال میری گل مکاؤ تے میں تاکہ جاؤ ناشتہ بناؤ میرے لئی۔ چل نی اندر۔ اگے لگ میرے۔ نالے میرے منڈیاں نوں ویکھو، کرن کی ڈئے۔ میری خاطر کیوں؟ وجہ؟ وجہ، بلا وجہ ہی ٹھنڈ آ گئی، ٹھنڈ نہیں کڈھنی؟ تے تیری ٹھنڈ میں کڈھانی اے؟ تیری ٹھنڈ کڈھانی اے۔ منہ ویکھ اپنا۔ تے منہ دا کی تعلق اے؟ منہ اگے سہرا، تیریاں اکھاں اگے نھیرا، ٹینٹاں دا چوتھا پھیرا، اتوں کم میرا۔ منہ دا تعلق ہی کوئی نہیں۔ او تمیز نال گل کر یار۔ تمیز نال کی؟ تمیز نال۔ کیوں، وجہ؟ وائی؟ وجہ وائی، تینوں نہیں پتا کون آں میں؟ کون ایں توں؟ سونم خان۔ سونم خان، ہوئے گی سونم خان۔ میں تینوں دسیا میں عمران ہاشمی آں؟ کتھوں؟ کتھوں؟ چاکلیٹی جسم اے میرا۔ اوئے پٹھاناں دی سویٹ ڈش، پراں ہو کے کھلو تے سمیل کنی آندی اے۔ اچھا، میرے کول سمیل آندی، اونج کوئی 5000 دے کے بھاویں ڈھڈ تے الٹی کر جے۔ تیری بھین نہیں آں میں، ٹینشن نہ لے۔ میری تے بھین ہے نہیں، میں تے سائنس دے تھرو ہویا۔ اوہ کس طرح؟ خلائی رابطہ۔ ہور کی، توں کی ہے، کی اے؟ اوئے یار، میں کچھ وی نہیں آں یار، میرا دماغ نہ خراب کر، توں نا آرام نال بول بس۔ آرام نال میں نہیں بولنا، ایہہ تیری بھل اے۔ کیوں؟ میرے تے رعب وی نہیں پانا۔ کیوں؟ توں کی اے؟ توں کی؟ میں؟ ہاں۔ تینوں میں دساں میں کی آں؟ ہاں، ذات دا نوکر تے سونم نوں جپھے۔ ہائے، تے ذات دی نوکرانی تے راجپوتاں دے منڈے نوں جپھے۔ اوہ صرف نام دی اے نا، ہیگی تے نہیں اے نا۔ ہاں، ایڈی توں معصوم معصوم کوئی نہیں، نہ میرے نال کوئی ایہو جیہی گل کریں۔ میں ہیگی چھوٹی بچی، 18 سال دی۔ 18 سال تیری عمر اے؟ ہاں۔ 14 سال میرے توں وڈی اے۔ او پراں مر، توں ہن پیدا، پراں مر، توں ہن پیدا ہویا ایں؟ میں الحمدللہ ویکھ لے، ہجے کل ہی تے چند لوائی۔ 0 میٹر، ان ٹچ۔ ایہہ لگدا میرے توں چھوٹا؟ توں اوہناں نوں کیوں پچھی جانی؟ جیہڑی بھین دینی مینوں دے۔ اوئے، تینوں میں کہہ رہی تمیز نال۔ تمیز نال، توں وی تمیز نال۔ اچھا، مالک میرے نال آرام نال گل کردا، توں میرے نال کیوں اچی آواز چ بول رہیا ایں؟ کیوں، تیرا وڈا آپریشن ہویا؟ آہستہ تے میں گل کردا ای نہیں۔ اچھا، مینوں دس، ویاہ دے بارے چ ہوندا کی اے؟ ویاہ دا نہیں پتا؟ کی ہوندا اے؟ ویاہ سوہنیے کہہ لے کہ نویں چاٹی ہوندی اے۔ چاٹی؟ ہاں جی، نویں چاٹی ہوندی اے۔ ہاں، اوہ چ اچار پانا ہوندا اے۔ اچھا، پے گیا۔ چاٹی نوں پہلے صاف کر لئی دا اے تاکہ پہلی جیہڑی چکنائی اوہ نا اچار نوں خراب کردی۔ اچھا، فیر؟ تے چاٹی صاف ای اے۔ کی مطلب؟ یعنی کہ چکنائی تے نہیں نا وچ جمی۔ تیل ہوندا نا پرانے۔ چاٹی، کیہڑی چکنائی؟ اوہ پرانے سال دا جیہڑا اچار ہوندا نا، ہاں، ہاں۔ اوہدے تیل تھوڑا وچ رہ جاندا، چکنائی جم جاندی۔ اچھا، اچھا۔ اوہ تے نہیں نا وچ ہے؟ نہیں، اوہ نہیں ہے۔ ہاں، اچھی گل اے۔ امب لیائی دا۔ اچھا، فیر؟ امب نوں دھوئی دا۔ فیر؟ دھو کے لائی دا مصالحہ۔ فیر؟ مصالحہ لا کے فیر اوہنوں، امب نوں سٹی دا چاٹی دے وچ۔ فیر کی ہوندا؟ فیر وچ مرچ پائی دی اے۔ فیر؟ مرچ دا پتا ای نا؟ ہاں، مرچ تے پتا اے۔ کٹ دے کے۔ اچھا، کٹ۔ ایہہ اینا کٹ ہوندا اے۔ اچھا، فیر؟ توں ہس رہی ایں، تینوں اچار پہلے کسے نے پانا دسیا اے؟ نہیں۔ نہیں، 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 توں ہس رہی ایں۔ نہیں، میں تے معصوم ہاں بالکل وی، مینوں پتا، میں ان ٹچ ہاں بالکل۔ بڑی معصوم، تیرے ورگیاں معصوماں ہسپتال جاب کردیاں۔ صبح 8 توں 12 وجے تک، یس سر، یس سر، رات 12 وجے بعد، بس سر، یس سر، یس سر۔ کتی دی اے توں۔